مقدس، سحری ٹائم امی نے لڑائی شروع کر دتی اے سویرے سویرے۔ ایڈی مینوں کاوڑ چڑھدی اے نا، میں آہنی آں وی مینوں دو تاں توڑ رکھا، جمعے دے جمعے چ رکھیا۔ چلو، بانگاں وی آ گئیاں۔ کل وی میں تہانوں آکھیا مینوں روزہ رکھ۔ امی میری گل۔ نا، تسی روزہ ہی نہیں مینوں۔ امی میری گل سن، اک منٹ، میری گل تاں سن لو، میری سن لو۔ امی، جیہڑے میں روزے رکھدا پیا نا، ہیں، یا جیہڑے اگے رہ گئے نیں، ایہہ سارے تہانوں دتے۔ ٹھیک اے۔ الحمدللہ جی، پنڈ اسی لبھ لیا جیہڑے آنا سی۔ اور جی اپنے بھین بھراواں نال اسی گل شیئر کردے آں کہ نا، دوسرا جیہڑا تسی سب نے دعا کرنی اے سب توں پہلے کہ جیہڑا اسی کم کرن ڈئے آں نا، سانوں اللہ پاک اس چ کامیابی دیوے۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے، ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی سحری the time اے تے نال ہی نال لائٹ وی چلے گئی اے، اچانک ہی گئی اے، اگے تے نہیں جاندی ہیگی، ہو سکدا لائٹ آ ہی جاوے۔ جی ماشاءاللہ سحری دے نا انتظام کردے آں، تیاری کردے آں تے پوڑے وغیرہ جیہڑے میں راتی رکھ دتے سیگے۔ السلام علیکم یوٹیوب فیملی۔ جی ساڈی جیہڑا نا اج لائٹ پہلی دفعہ گئی اے جدوں تے رمضان شروع ہویا، کہ مے بی شاید میرے خیال اگے اک واری گئی اے، ہے نا؟ ہاں۔ اک دو واری۔ کدی کدی رات نوں ایداں کر۔ تے ہوا وی ماشاءاللہ دیکھو تسی چنگی ٹھنڈی چل رہی۔ کمریاں دے وچ ہن ہیٹ ہوندی اے، گرمی۔ ہن نظر آ جائے گا نا تینوں کہ نال موبائل دی لائٹ وی چلانی پینی؟ چلو، آ چارپائی ادھر کر دئیے۔ امی تے جنت ادھر کلے پین۔ ہاں جی امی۔ ہاں، ویکھ۔ کی کردی؟ کڈھ چھڈی سی تے ہن کھپ کھپ کے تے ہن۔ چوپنی کڈھ دتی سی؟ ہور۔ چلو کوئی نہیں، آ جاندی لائٹ۔ پتہ نہیں، دیکھی ہن بے ٹائمی گئی اے۔ اوہو ہو ہو ہو، ماشاءاللہ، آ گئی جی، آ گئی، آ گئی تے چھا گئی۔ اج جی اسی سحری جیہڑی ایس چولہے تے بناواں گے۔ نویں کچن دے وچ اتے اجے روشنی نہیں ہیگی، بلب نہیں لگا تے اتھے ہنیرا وا۔ توے تے روٹی پائی یا چائے رکھی نظر نہیں آنی۔ مینوں اٹھایا، عمران مینوں نا اٹھایا، میں روزہ رکھنا۔ ٹینشن نہ لوو امی، تسی سوں جاؤ، جدوں روٹی پک جائے گی نا، تہانوں آ کے اٹھا لواں گے۔ ٹھیک۔ فی الحال جنت نوں وی سواؤ تے آپ وی سوو، اسی اونی دیر روٹی شوٹی پکا لئیے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ضرور اٹھایا۔ ہاں، ضرور اٹھاواں گے امی، کیوں پریشان ہوندے او؟ ہاں، تسی مینوں کہا اگے وی نہیں رکھیندے نیں۔ امی کیوں پریشان ہوندے آ؟ تہاڈی روٹی پکوا رہیا میں، مقدس نوں کہہ دتا۔ ٹھیک۔ اگ وی ماشاءاللہ جیہڑی ساڈی چل گئی۔ ایہہ شکر اے جی جیہڑا لائٹ آ گئی اے۔ اگ بل گئی اے تے چائے پہلے رکھ لئی اتے۔ الحمدللہ جی، روٹی وی بن گئی ساڈی تے چائے وی بنی پئی اے۔ چائے میں کہیا گرم کرن دی ضرورت ہے کہ نہیں؟ نہیں، گرم ہونی اے۔ چلو دیکھ لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تازہ تازہ پراٹھا، کیا بات اے۔ مقدس، سالن ٹھنڈا ہویا پیا، ایہہ ہن گرم تاں ہونا نہیں، یا تاں توے تے کرنا پینا۔ میرا خیال اے روٹی گرم ایہدے اتے ہی پا دینے آں، ہیں؟ ہاں جی، ایہدے اتے پا دو، اوپر۔ گرم ہو جائے گا۔ کی خیال اے؟ ہو جائے گا، جلدی جلدی کرو نا، پھر روٹی ٹھر جائے گی۔ سارا پا دے تاکہ نا گرم ہو جائے۔ جمیا پیا؟ تھوڑا اگ تے سیک لا۔ اوہ تے کر، تھوڑا سک جائے گا۔ چلو بتھیرا۔ بسم اللہ۔ الحمدللہ جی، میں تاں روزہ رکھ لیا جی۔ ہن جیہڑا ہے امی دی روٹی بن رہی ہے تے امی نوں جی اسی روزہ نہیں رکھوا رہے کہ میرا روزہ رکھوانا ہے۔ رکھایا کرو، مینوں اٹھیندے ہی نہیں۔ لو جی۔ دسدے نیں نہ کچھ، نہ مینوں اٹھیندے نیں تسی۔ تسی چنگے بندے نیں، مینوں روزہ نہیں رکھیندے نیں۔ اج کتواں روزہ جیہڑا مینوں تساں نہیں ہے، نہ جمعے والے دن اگے نیں۔ امی، تہاڈی طبیعت اگے ٹھیک نہیں رہندی۔ اٹھیندے ہی نہیں نیں تسی، طبیعت میری کی ہے؟ اللہ تعالیٰ وی معاف کردا ہے کہ اس عمر وچ طبیعت خراب ہووے نا، تے روزہ دی کوئی حرج نہیں ہے کہ نہ رکھے بندہ۔ تسی مینوں اٹھیندے ہی نہیں نیں، نہ مینوں دسدے نیں، نہ کچھ۔ بانگاں وی آ گئیاں تے میں اٹھی بیٹھی ہاں تے دعا۔ چلو، راضی مقدس؟ کل وی میں تہانوں آکھیا مینوں روزہ رکھ۔ امی میری گل۔ نہ تسی روزہ ہی نہیں مینوں۔ امی میری گل سن، اک منٹ، میری گل تاں سن لو، میری سن لو۔ امی، جیہڑے میں روزے رکھدا پیا نا، ہیں، یا جیہڑے اگے رہ گئے نیں، ایہہ سارے تہانوں دتے۔ ہاں، سارے میں تہانوں دے دیاں گا، تسی روزہ نہیں رکھ سکدے ہو، تہاڈی طبیعت ایویں دی امی، تے تہاڈی مہربانی، ضد نہ کریا جے۔ کیوں مقدس؟ سحری ٹائم امی نے لڑائی شروع کر دتی ہے سویرے سویرے۔ ایڈی مینوں کاوڑ چڑھدی ہے نا، میں آہنی آں مینوں دو تاں توڑ رکھا، جمعے دے جمعے چ رکھیا، چلو۔ امی، ہن تہاڈی طبیعت نہیں صحیح، جے تے اوہدی طبیعت صحیح تھوڑی بہت رہی ہے، تہانوں رکھایا ہے کچھ۔ جاگ آئی ہے، میں تاں ہن اٹھی ہاں، میں آکھیا مینوں ہی روزہ رکھایا جا، اذان آ گئی ہے تے مینوں جاگ آئی ہے۔ چلو بھائی، تے روزہ امی اجے ٹائم ہیگا، تسی روزہ رکھ لو۔ چلو رکھ لینی آں۔ ہاں، ٹائم ہیگا اجے۔ ہاں، رکھ لینی آں۔ او مولوی نوں کہواں گے کوئی ادھا گھنٹہ کولوں دے دے۔ ہاں مقدس، سویرے سویرے تہاڈی مہربانی، پریشانی نہ، لڑائی نہ کریا جے۔ ہاں، اتھے بہہ، چلو روٹی تہاڈی آ دیکھو بنی پئی ہے، مقدس نے بنا دتی ہے۔ چلو جی، ہن لپیٹ کے رکھ دیو۔ تے روزہ نہیں رکھنا ہن؟ مولوی کول ادھا گھنٹہ لے آؤنا، میں جانا مسجد۔ مولوی کول کی، مینوں اس گلوں کاوڑ چڑھدی ہے، مینوں تسی اٹھا کے اٹھیندے وی نہیں نے تے مینوں روزہ وی نہیں رکھیندے۔ اگلے دن بھلا تہاڈی طبیعت کیویں امی خراب ہوئی؟ نالے میں اوہنوں وضو کیتا تے او میں اینوں سوایا، ویکھ لو سیں گئی ہے تے جا ہن ویکھ لو کوئی جاگی ہے۔ جنت؟ ہاں، جنت ہو۔ کوئی جاگی ہے؟ روزہ اس وی رکھنا؟ اس وی رکھنا میرے نال۔ ہاں، تہاڈا تاں دوواں چرکی روزہ ہونا۔ سب میرے بھین بھراواں نے نا دعا کرنی ہے کہ عمران دا کم جا رہیا ہے تے بہت ضروری کم آ ساڈا تے پریشانی جیہی بنی ہوئی ہے، تے بس سب نے دعا کرنی کہ ساڈا کم نبڑ جاوے، کامیاب ہو جائیے ایہدے وچ، تے انشاءاللہ فیر اسی اپنے بھین بھراواں نال شیئر کراں گے۔ میرا تو رابطہ ہی نہیں ہوندا اوہدے نال۔ اوہدا نمبر یا اودھروں وقاص توں پچھ یا ایہناں دے گھر۔ الحمدللہ جی، پنڈ اسی لبھ لیا جیہڑے آنا سی۔ گانے بڑے چنگے لائے ہوئے بندیاں نے۔ آہ سڑک ہے نہیں مڑی۔ تے مینوں شک پیندا کہ اس پنڈ چ میں اگے اک واری آیا ہاں۔ اک بندہ وی ہے نا دوائی دوئی دیندا۔ الحمدللہ جی، اسی جیہڑے کم گئے سی، اوہ خیر ساڈا تاں نہیں ہویا، انشاءاللہ تعالیٰ ہو جائے گا۔ کیوں جی؟ انشاءاللہ۔ کم جی ساڈا بڑا ضروری سی۔ تے جی ہن ایتھے رکے آں تے آہ پئے ہیگے دوسرا ٹوکرے، ٹوکرے دا انتظار کر رہے آں تے پتہ نہیں ہن چلا کدھر گیا، دیکھدے آں ہن آندا تاں فیر اوہدے نال گل کردے آں۔ ایہہ سر جی بڑی پرانی چیز پئی ہے، دیکھو ایتھے بیٹھ کے جیہڑا ہے نا، ایتھے بیٹھ کے جی شیو شوو کردے آ پنڈاں دے وچ۔ بہہ کے ویکھو خاں بھلا۔ واہ واہ، زبردست لگ رہیا کم۔ میں تاں ایتھے ہی میں تہاڈی شیو بنان لگ جانا۔ کنگھی شنگھی وی پئی ہے۔ حمام ہے پنڈاں دا۔ پنڈاں دا حمام ہے جی۔ پنڈاں دا حمام، صحیح ہے۔ ایہہ ماشاءاللہ جی تھلیوں پانی لنگھ رہیا، جگہ اسے واسطے ٹھنڈی ہے کیونکہ ہن گرمی آ گئی، پسینہ آنا شروع ہو گیا۔ ایہہ نال تماکو گڈھیا ہے، لہسن ہے نا؟ پیاز۔ پیاز، ہاں، پیاز ہے، تماکو ہے، اگے برسین، شتالا، تے ایہہ نال لگی ہے ٹربائن۔ السلام علیکم۔ لو جی میڈم، مقدس کم تاں ہویا نہیں، پھر تر کے آ گئے آں۔ تے جنت گل وی ستی پئی۔ امی، آہ تہاڈے واسطے روہ لے آندی ہے، میں کہیا پیو۔ اپنی برف نہیں پئی ہوئی؟ برف وچ امی میں پوا کے لے آیا۔ برف پوائی ہوئی ہے۔ رج رج پی، تیرا ٹھنڈا ہوئے جی۔ کیوں امی؟ دراصل گرمی آ گئی نا تے امی نوں گھبراہٹ بڑی ہوندی اے۔ اور جی اپنے بھین بھراواں نال اسی گل شیئر کردے آں کہ نا دوسرا جیہڑا تسی سب نے دعا کرنی اے سب توں پہلے کہ جیہڑا اسی کم کرن دے آں نا، سانوں اللہ پاک اس چ کامیابی دیوے۔ تے انشاءاللہ جو وی کم ہوئے گا نا، اسی اپنے بھین بھراواں نال انشاءاللہ شیئر کراں گے۔ تے فی الحال تے ساڈا کم نہیں ہویا، جدوں ہو جائے گا انشاءاللہ فیر تہانوں شیئر کراں گے۔ ضرور شیئر کراں گے۔ چلو جی، ہن امی جی نوں نا پا کے دینے آں روہ تے، تاکہ پی کے ہو جائے جی ٹھنڈا۔ امی، کلے کلے پیو گے کہ سولھا وی مارو گے؟ میں نہ پیوں۔ نہیں، میں نہیں پینا۔ پی لو، پی لو امی، انشاءاللہ ایہہ نا ٹھنڈی ہوندی ہیگی، دل نوں سکون ہو جائے گا۔ کیونکہ امی دا جی پچھلی وار طبیعت خراب ہوئی سی نا، دل نوں گھبراہٹ دی وجہ توں ہوئی سی۔ اک سسٹر، میں کمنٹ کیتا سی کہ الرجی دی وجہ توں امی نوں جیہڑا ہے نا، اوہ گھبراہٹ ہوندی ہے۔ تے امی سکی پھکی چھڈ دین۔ کہیا تاں ہیگا امی نوں، چھڈ دیو سکی پھکی، چنیاں دی سکی پھکی کھاندے امی۔ وچ بڑا گرم چیزاں پا پا کے کھاندے، جداں سونف ہو گئی، سکی میتھی، سکا دھنیا جیہڑا ہو گیا اوہ، میتھی تے نہیں، سکا دھنیا تے زیرہ، ایداں دیاں چیزاں ساریاں۔ نہیں، ہن اوہ بند کرا دتے امی دے۔ بدام وغیرہ ساری چیزاں پا کے۔ ہن ٹھنڈ چلی گئی ہے نا، دراصل گرمی آ گئی ہے۔ تے امی میں کھاندے بڑا مزہ، بہت مزیدار ہے۔ مزے۔ نہیں، ہن بہرحال نہیں کھانی امی، سمجھ گئے ہو نا؟ ڈاکٹر وی روک گیا سی، ٹھیک ہے نا؟ بھائی، مک گئی۔ اچھا، تے فیر نہ بنا لیا جے۔ ماشاءاللہ جی، عید وی نزدیک آ رہی ہے، دن تھوڑے رہ گئے روزے ماشاءاللہ۔ تے پر کہ جیہڑے کپڑے وغیرہ کافی ہن دھون والے سی، میں کہیا دھو دھو لئیے، چھڑ چھڑے دھو لئیے، تاکہ گھر دی جیہڑی نا صفائی ہولی ہولی کرنا شروع کریے۔ تے اج جیہڑے سارے کپڑے دھو دتے سیگے، ہن ماشاءاللہ جی خشک وی ہو گئے اور جنت گل دے وی خشک ہو گئے۔ کیونکہ جی اساں نا جی عید توں پہلے پہلے نا انشاءاللہ تعالیٰ جیہڑا نا گھر نوں خوبصورت بنانا نا کہ رنگ شنگ شروع کر دتے۔ تے اج اسی جی رنگ شروع کرنا سی، کیونکہ ایہہ دیوار توں تسی دیکھو نا، ایہہ دیوار نظر آ رہی ہے، اٹاں نظر آ رہی ہیں، ایتھے وی پوچا پوچا لانا وا۔ تے اسی کہیا جی پہلے کپڑے دھو لئیے تے فیر جیہڑا نا کمرہ، پردے تے ایہہ چیزاں، ایہہ سارا کچھ واش ووش کر کے تے رنگ رونگ کمرے تے، تے ڈیزائن تے انشاءاللہ ایتھے جی اک ڈیزائن بنانا، ایتھے کر کے ایس دیوار تے، تے تھلے گھڑی رکھنی، گھڑے رکھنے، گھڑونجی تے ایہہ کچن دی دیواراں، ایہہ وی جی رنگ رونگ، یعنی کہ ڈیسنٹ جیہا گھر جیہڑا نا بنا دینا۔ ماشاءاللہ جی، اماں جی دا نا نواں سوٹ جیہڑا دھو کے تے پھول دتا، فیر زیادہ مطلب گندا نہیں سیگا۔ تے دوسرا جدوں سلائی ہو کے آندا نا، فیر تھوڑی بہت مٹی لگی ہوندی، اس لئی تھوڑا جیہا پانی سرف پا کے تے مل کے پھول دتے۔ تے ہن جدوں سکو گے نا، تے فیر ایہناں نوں استری کر کے رکھاں گے، تے تاکہ نا عید توں پہلے استری کرے۔ ہن کپڑے استری ہون گے نا، تے فیر ایہہ ہے کہ بندہ عید والے دن نا فریش ہو کے تے کپڑے پا لیندا۔ الحمدللہ جی، کپڑے جیہڑے میں تہہ لگا کے نا رکھ دتے صاف ستھرے کر کے، تے جیہڑے ہن دوسرا ڈسٹنگ رہ گئی کرن والی، کمرے دی صفائی وغیرہ وی کر تی، چادر سدھی کر دتی ہے۔ ماشاءاللہ جی، الحمدللہ ساڈے کمرے دی صفائی ہو گئی ہے تے کمرہ وی ہن ماشاءاللہ سوہنا لگن ڈیا، فرش وی پے گیا وا۔ تے صرف ساڈے کمرے دے وچ نا اک چیز دی کمی ہے، کیہڑی ہے جی؟ بیڈ دی۔ تے انشاءاللہ اللہ پاک بیڈ we دے گا۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔